پیر محمد در علی شاہ صاحب الحاشمی انہوں نے میں حوالے کرنے ہیں تو اپنی محبت کا ثبوت چڑھے سو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء حج۔ بسم اللہ الرحمن الرحیم نحمده ونصلی ونسلم علی رسولہ الکریم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایتها النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وعلا آلہ وبارک وسلم غوث اعظم بمن بے سرو ساما مدد قبلہ دین مدد کعبہ ایمان مدد زہ سیمائے نورانی زہ فرخندہ پیشانی علی سیرت حسن ثانی محی الدین جیلانی۔ حمد و صلاة و بعد سامعین و حاضرین بابرکت بزم ایسال ثواب دے حوالہ نال انعقاد پذیر ہے۔ دعا ہے اللہ کریم اپنی بارگاہ دے اندر اس محفل کو شرف قبولیت عطا فرماوے اور محترم جناب حافظ محمد اجاز صاحب مرحوم مغفور اللہ کریم انہیں دی کامل بخشش و مغفرت فرماوے۔ جملہ لواحقین پسماندگان کو اللہ کریم صبر جمیل اور صبر جمیل دے اتے بے پناہ اجر عطا فرماوے۔ اس خاندان دے جتنے افراد مرد عورتاں چھوٹے بڑے جو فوت تھی گن اللہ کریم سب دیاں قبراں کو جنت دا باغ بناوے اور اساں سب دا خاتمہ اللہ کریم ایمان دے اتے فرماوے۔ سامعین محتشم قلت وقت کو مد نظر رکھ دے ہوئے حدیث مبارک کنے گفتگو دا آغاز کرینا اور اس نیت نال میں جتنیاں بھی حدیثاں پڑھساں دعا منگدہ اللہ دی بارگاہ وچ جو اللہ انہیں دا ثواب بھی مرحوم و مغفور حافظ محمد اجاز صاحب دی روح کو پہنچا کے انہاں دے درجات بلند فرماوے۔ یہودیاں دے ایک بہت بڑے عالم دین گزرین جنہ دا نام ہے حضرت سیدنا کعب الاحبار جڑے بعد دے اندر کلمہ پڑھ گئے ہیں۔ حضرت کعب الاحبار رضی اللہ تعالی عنہ نبی کریم رؤوف الرحیم علیہ السلام دا دور مبارک نہ پاتے لیکن حضور دے دورے چے کلمہ نہیں پڑھ سکے والحضرت صدیق اکبر پاک دے دورے چی ہن لیکن صدیق پاک دے دورے چی نہ کلمہ کوئی نہیں پڑھا۔ اس دو بعد حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے اپنے دور دے اندر حضرت کعب الاحبار کو کلمہ پڑھائے۔ جنہ ایو سوال نہیں حضرت سیدنا کعب الاحبار نے کیتا کہ حضور تسا نبی سے دے دورے چی ہاوے اور بڑے ذہین فتین آوے اور تورات زبور انجیل دے عالم آوے تو آپ کو تا پتہ ہی چنگی طرح کہ اے اللہ دے برحق نبی ہیں تسا سونے نبی تا کلمہ نبی سے دے دورے چ اگر پڑھ گندے تا صحابی بن ونجو ہا آج تسا صحابی دے مقام تے نیوے تابعی ہیوے تے کیا وجہ ہے تسا کلمہ لیٹ کیوں پڑھے؟ حضرت سیدنا کعب الاحبار رضی اللہ تعالی عنہ آدن کہ میرا جڑا ابا ہی نا او خود بھی تورات دا بہت وڈا عالم ہے تے میں پورا علم پڑھدا بھی اپنے ابے کنے رہ گیا۔ میرا ابا بوقت وصال میں کو آکے سی کعب الاحبار میرے حجرے دے اندر ایک لکڑ دا صندوق پہ تے اندے ہوتے گارے دا لیپ چڑھا ہوئے ون کے وہ صندوق چے گچاوا فرمیدن میں جرے ویلے وہ صندوق چے گچا کے آیا چھوٹے بکسے کو میں کو میرے ابا جی آکے انہیں آکے کعب الاحبار ایک گارا پٹ تے ایک کھول اندے وچ تورات دے ایسے دو ورکے موجود ہیں جڑے آج تک میں تے کو دکھائی کہنی اور تے انہا ورکے کو ڈٹھائی کہنی۔ حضرت کعب الاحبار آدھر میں پوچھے ابا جی میں تورات پوری پڑھی ہے توارے کنے تسا او دو ورکے میرے کنے لکا کے کیوں رکھیں؟ تے کعب الاحبار آدھر میں کو میرے ابا جی آکے کہ او جڑے دو ورکے اون بکسے دے وچ لکے پہننا انہا دوہائے ورکیاں دے ہوتے اللہ دے آخری نبی دے آمن دے نشانیاں لکھے ہوئے اللہ نے اپنے آخری نبی دیا نشانیاں ساریاں لکھ چھوڑیں اللہ نے دسے جڑا آخری نبی آسی اندے حسن و جمال دا کیا عالم ہو سی محبوب دا علامن کیڑے انداز دے
محبوب دا دیکھن کیڑے انداز دا ہے، محبوب دی گفتو شنید کیڑے انداز دی ہے، محبوب دے اداواں اللہ نے ہر شے تورات دے انہاں ورکیاں تے لکھ چھوڑے، اون دیاں صفتاں صرف قرآن وچ نہیں، تورات زبور انجیل وچ ہیں، کچھ عرش اتے کچھ فرش اتے، کچھ حبشی جے مسرور وچ ہیں، کچھ ہرنی وچ کچھ کرنی وچ، کچھ رابیہ بصری تور وچ ہیں، رب چشتی خود فرما چھوڑے میڈے جلوے پاک حضور وچ ہیں۔ او حضرت سیدنا کعب اللہ بار آدن کہ میں کو میرے ابے آکھے میرا بچہ میری موت دا ویلا قریب ہے، آج یہ کل میں مر ویسا میں مر ونجا نا تے اے آخری نبی دا کلمہ ایویں نہیں پڑھنا، اے ورکے دیکھیں وال آخری نبی دے وچ او نشانیاں تلاش کریں، اگر او نشانیاں ہوئیں نا آخری نبی دے اندر وال میری وصیت کلمہ بھی پڑھیں تے اپنے اس محبوب دی بارگاہ دے اندر میڈا بھی نظرانہ عقیدت پیش کرے چاہ او جلے دو ورکے صاحب کے رکھے ہوئے ہم نا تورات دے، چونکہ تورات زبور انجیل یہ جلے ترائے آسمانی کتاب ہے عربی زبان نازل کوئی نہ ہویا، یہ سریانی تے عبرانی زبان دے اندر ہن، اور قرآن مجید فرقان حمید عربی زبان دے اندر ہے۔ باقی جلے صحیفے حضرت سیدنا ابراہیم خلیل اللہ رب العزت نے ابراہیم علیہ السلام دے اتے 300 صحیفے نازل کی تھے، صحیفہ آدن چھوٹی کتاب وظیفے کو جمیں کتاب چاہوں دے، یعنی 300 صحیفے اور بے بھی دیر صحیفے انبیاء تھے رسول سے نازل تھی دے رہ گئے، کتابہ جڑیاں بالترتیب شریعت کو نافذ کرے دی ہن وہ اترائے ہن تورات زبور انجیل اور بعد دے اندر اللہ دی پاک کتاب قرآن مجید فرقان حمید۔ حضرت سیدنا کعب اللہ بار رضی اللہ تعالیٰ عنہ آدن میرے ابا جی دا وصال تھی گیا، میرے بابے دے وصال دو بعد میں جرے ویلے اون صندوق چے کو پٹے تے اندے بچوں تورات دے اڈو ورکے کٹن نا تے میں تورات دے ورکے پڑھن وال اس تو بعد میں نتیجے تے پہنچا کہ جیڑیاں نشانیاں اندے وچ لکھیا کھڑن نا وہ سب دیاں سب نشانیاں حضرت عبداللہ دے در یتیم وچ موجود ہیں۔ اور حضرت سیدنا کعب اللہ بار آدن کہ میں تورات دا ورکہ پڑھا ہا، ایک نشانی پڑھ کے پکاوا ہا، بئی نشانی پڑھ کے پکاوا ہا، وال سونے نبی کو ٹردہ پھردہ دیکھا ہا، وال سونے نبی وچ نشانیاں تلاش کرا ہا، اور انداز دل برانہ کچھ ہور ہوندے، انداز محبوبانہ بھی کچھ ہور ہوندے، نبی سے کعب اللہ بار کو دے دے بھی ہن تے مسکران دے بھی ہن، لیکن ہی کدانی نے آکا کعب اللہ بار اٹھتے آتے کو کلمہ پڑھوں، دے دے ہن مسکران دے ہن، اور وہ دل دی گال دل چ رہ گئی، محبوب دی اک نے تو لکی ہوئی کوئی گال کہنا ہی نا، ماں کانا و ماں یکون دا علم رکھن والے زہرا دے بابا کائنات دے والی و مختار نبی سید الانبیاء امام الانبیاء شافع روز جزا امت دے غمخار نبی حضرت کعب اللہ بار ادن میں دیدہ رہ گیا حتیٰ کہ آخری جڑی نشانی ہے نا تورات دے اندر اندے وچ لکھا کھڑا ہے جیڑا اللہ دا سچا تے برحق نبی بن کے آسی نا اندو بعد اندے مسلح دا جڑا بندہ وارث بن سی اندہ نا تورات عبداللہ لکھا کھڑا ہے، جو ہے انہا نام لکھا کھڑا ہے عبداللہ۔ حضرت کعب اللہ بار آدن باقیہ تو میں ساری نشانیاں دیکھ کی دیا، میں کہ اے نشانی بھی چک نہ ونجے، میں کلمہ نہیں پڑھا، میں کہ دیکھ سا سونے نبی دے وصال دو بعد رسول اللہ دے مسلح دا وارث کون بن دے، جر میرے وصال ہو گیا تے مشاورت پہ جلیے، کہیں آکے حضرت عبد الرحمن بن عوف کو بنا دو، کہیں آکے حضرت سعد بن نبی وقاص کو بنا دو خلیفہ، کہیں آکے حضرت ابو عبیدہ بن الجراح کو بنا دو، کہیں آکے حضرت مولا مشکل کشا حیدر کرار کو مسلح دا وارث بناؤ، لیکن متفقہ طور دے ہوتے اے آدھر میں سنتا رہ گیا دیدہ رہ گیا لیکن چپ رہ گیا، اس تو بعد متفقہ طور دے ہوتے فیصلہ تھیا کہ جمعرات علی دیوار مغرب دی نماز پڑھا کے نبی سے اپنے گھر گئے، عشاء دی نماز دا ٹائم تھے، نبی سے فرمایا ہاں مرو ابا بکر فلیسلی بالناس، ابو بکر کو آکھو میں محمد دے مسلح تے کھڑا تھی کہ نماز پڑھاوے، تو 8 جنتیں دا مالک ہیں، تے کو دوزخ والے کیا سمجھن، تے پاک نبی دے سہرے کو شیطان دے سالے کیا سمجھن، انہا کوڑ مارے بیمانہ نے ان ازلی تالے کیا سمجھن، تو چٹے دیدہ سوجلہ ہے تے کو کافر کالے کیا سمجھن۔ تکبیر رسالہ نعرہ خلافہ نعرہ حیدری عظمت صحابہ کرام۔ اب
جی وقار تھوڑا قریب تھی آؤ میزبانہ کو پریشانی تھی پی اللہ تو کو رنگ لاوے باقی بھی آمن والے مہمانہ کو آسانی نال جگہ مل ونے دروشی پڑھو سارے احباب تے قریب جو جگہ بن دی آوے اپنے میزبانہ دا مہمان دا حق بن دے میزبان دا خیال کرے اللہ تو کو برکتہ دے وے اللہ تو جہاں جھولیاں اپنی رحمت نال بھرپور فرماوے ایک دفعہ اچھی آواز نال پڑھو چاہ صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ یا سیدی یا سیدی یا محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وعلا آلہ وبارک وسلم احباب زی وقار حضرت سیدنا کعب اللہ بارہ دن تورات دے اندر اور ایسی روایت ہے کہ تسا دل دی کھڑکی کھول کے سن سونا توڑا عقیدہ بھی مضبوط تھی سی ذمہ داری میڈی توڑا ایمان منور تھی سی ہون اے فیصلہ اے آج دا فیصلہ نہیں یعنی حضور دے وصال دو بعد مشاورت بعد تھی دی پئیے لیکن اللہ نے اے حکم تورات شاباش یہ گال پکاؤ جا بھئی تورات حکم پہلے آ گیا تورات فیصلہ پہلے آ گیا ہاتھ رب تا ہر شے جان دینا اللہ نے ہر شے دی ترتیب پہلے تو بیان کر چھوڑی محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود اس پوری آیت کو پڑھ کے دیکھو کہ اللہ نے بیان کی تے جڑی ترتیب میں قرآن چ رکھی ہے نا منو ان ای ترتیب تورات چی ہے ایا انجیل چی ہے ایا ترتیب یعنی اللہ نے تورات زبور انجیل صرف اپنے نبی دا نہیں نبی دے یارہ دا ذکری کٹھے بیان کیتے اس واسطے احباب زی وقار حضرت کعب اللہ بارہ دن کے جربے لے فیصلہ ہویا نا تے ولدی دیوار اعلان تھیا کہ حضور دے مسلح دا وارث حضرت عبداللہ المعروف ابو بکر صدیق کو بڑھا دیتا گئے فرمیندر میں کو یقین تھی گئی کہ اے سونے نبی پر حق تے سچے نبی ہیں اے تورات دی نشانی بھی مکمل تھی گئی اس تو بعد والدوجی نشانی یہ ہے کہ حضرت صدیق دا مختصر اللہ اکبر ایام دو بعد مختصر حالات مختصر وقت تو بعد جربے لے انہاں دا وصال تھی ونے والجڑا مسلح دا وارث بن سی نا او بندہ ہو سی جے کو رسول اللہ دعا منگ کے گدہ ہو سی مراد بھی ہو سی تے مرید ہی ہو سی اے او بندہ ہو سی کہ جیندے سائے کنے شیطان بھج ویندہ ہو سی اور اے او بندہ ہو سی جیندے آمن نال اسلام دی عزت کو چار چاندر لگے ہو سن نبی سے فرمائے عمر بن خطاب دے غضب تے کاوڑ کنے بچو جڑا عمر کاوڑے چوندے تنا خود خدا کاوڑے چوندے جڑا عمر جلالے چوندے تنا اللہ جلالے چوندے السوائق المورکہ دی روایت اور متعدد کتب دے اندر موجود ہے اس واسطے احباب زی وقار حضرت سیدنا کعب اللہ بارہ دن صدیق پاک دا وصال تھی گیا ول مشورہ پیا تھی دے کہا کہ خبردار عمر کو خلیفہ نہ پڑھائے بندہ بڑا زور آلائے بڑا ڈاڈ ہے بڑا تکڑا ہے جلالی بندہ ہے تے اگر اے بہ گیا تب بندیاں کو پھڑکا کے رکھ دے سی حضرت عمر بن خطاب دا جرولے نہ آیا نا تے صف اول دے اندر میرے پیر علی مشکل کشا کھڑے تھے فرمایا خبردار قرآن دی مخالفت کوئی بندہ نہ کرے عمر دا مزاج اپنے کتے سخت نہیں قرآن دے اشداؤ علی الکفار علی الکفار علی الکفار علی الکفار عمر دی کاوڑ جیکر ہے تا کافرہ کتے ہیں عمر دی کاوڑ جیکر ہے تا منافقین کتے ہیں او منافق جڑا رسول اللہ دی بارگاہ میں جو فیصلہ کرا کے آیا عمر بن خطاب دے کول تو یہودی پہلے آگری تا قبلہ رسول اللہ فیصلہ میرے حقیت کر چھوڑے عمر آکے ول ٹھیک ہے میں کو بھی ذری تھوڑا جہاں توقف دے اندر جو گئے تے تلوار چاہ کے انت گردن اڑا دیتی نے فرمائے عمر دا فیصلہ اے ہے جڑا نبی دی نہیں منے دا وہ کو جیون دا حق کی کوئی کہہ نہیں اس واسطے احباب زی وقار حضرت سیدنا کعب اللہ بارہ دن کہ ول صدیق پاک دے وصال دو بعد مسلح دے وارث حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بن گئے جربے عمر پاک خلیفہ بنے نا فرمیدن میں اولے بڑھڑا تھی گیا ہمیں میری عمر ڈھل دی ویندی ہے تے میں یہودیت دی حالی تعلیم دینا ہمیں یہودیاں دے بالا کو پڑھینا ہمیں اجا کلمہ کوئی نہ پڑھا ہمیں ایک نیوار مدینہ شریف دی گلی وچوں میں بھی لنگ دا پیا ہمیں تے عمر بن خطاب بھی آگئے تے میرا ٹاکرا جرے ویلے عمر بن خطاب نال تھے نا تے عمر پاک آگئے کعب اللہ بار اجا چوکیاں نشانیاں پڑھ سے اجا چوکیاں نشانیاں پڑھ سے زندگی موت دا پتہ نہیں موت تیرے سر تے کھڑی ہے ہون بس چکر آتے کو میں عمر بن خطاب محمد دا کلمہ پڑھاوا چاہا
جڑا عمر پاک سدے نا تے حضرت سیدنا کعب اللہ بار ہدایت تو ہوندی ہے نا سونے رب کنے فرمیدن عمر پاک جڑے ویلے سدے تے کعب اللہ بار این انہاں مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے کلمہ پڑھے دور پاتے نے رسول اللہ دا صدیق پاک دا بھی لیکن کلمہ عمر بن خطاب پڑھے آکھنے خبردار کوئی نہ آکھے آج دو بعد اے کہ مسلح کھس کی دہا ابو بکر نے یا عمر نے اے فیصلہ تورات جو پہلے تھی گیا مسلح تے پہلے کہیں کھڑا تھی انہیں دوجہ نمبر تے کہیں کھڑا تھی انہیں اے فیصلہ اے اللہ اکبر تورات چاہیے اور کیڑا نبی ہے نہیں بھائی ذرا خیال کرے کیڑا اللہ اکبر دروشی پڑھو سارے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ سمجھ آنے پہ نگا نہیں رات بول بول کے وہ گلہ زخمی ہے میں جرن دا چاندر چڑھے آج پہلی دفعہ گھر بیٹھا تو یہ سوچا تمہیں کو چھوٹے نکے بھی آج پکڑ کے دے نہ تو 2-3 بجے آنا سویرے 7-8 بجے ور روانہ تھی میں نہ بہرحال آباب زی وقار توجہ میرے دیر رکھسو حضرت سیدنا کعب اللہ بار رضی اللہ تعالیٰ عنہ آدن جربے لے میں کو حضرت سیدنا عمر بن خطاب کلمہ پڑھائے نا میرا سوال ہے کعب اللہ بار تا یہودیہ دا عالم ہاں تورات پڑھی ودہا زبور پڑھی ودہا انجیل پڑھی ودہا عمر پاک کو تورات کہیں پڑھی ہے عمر پاک کو زبور تے انجیل کہیں پڑھی ہے عمر پاک کو کیوں پتہ ہا کہ اے بندہ نشانیاں پکا کے گلیندہ ودے تو پتہ چلا جڑی تورات کتابی علم کعب اللہ بار کو لہانا وہ مصطفیٰ کریم نے اپنے سینے نال لا کے عمر بن خطاب کو پہلے دی تو اور کیڑی کتاب ہے جنہیں وچ حضور دا تذکرہ تے ذکر نہا حضرت سیدنا آدم علیہ السلام اپنے بیٹے حضرت شیس علیہ السلام کو بلا کے کیا بیٹھے آدم اقبل آدم علیہ السلام علی ابنہ شیس فقال اے بنی انت خلیفتی من بعدی فخذها بعمارت التقوى والعروة الوثقى فكلما ذكرت الله فاذكر الى جنبه اسم محمد صلی اللہ علیہ وسلم فإنی رأيت اسمه مکتوبا على ساق العرش وانا بین الروح والطین ثم إني طفت السماوات فلم أرى في السماوات موضعا إلا رأيت اسم محمد صلى الله عليه وسلم مكتوبا عليه وإن ربي أسكن للجنة فلم أرى في الجنة قصرا ولا غرفة إلا وجدت اسم محمد صلى الله عليه وسلم مكتوبا عليه ولقد رأيت اسم محمد صلى الله عليه وسلم مكتوبا على نحور الحور العين وعلى ورق قصب لجام الجنة وعلى ورق شجرة طوبى وعلى ورق سدرة المنتهى وعلى أطراف الحجر وبين أعين الملائكة ذكره فإن الملائكة تذكر من قبل في كل ساعتها آدم علیہ السلام آدھے بیٹھے ہم میرا بچہ تیری تے میری عزت داراب ذکر محمد مصطفیٰ ہے میں تیرا ابا آدم ضرورا ابو البشر ضرورا مسعود ملائکہ بھی ہاں کلی علم دا مالک بھی ہاں میرا ٹیچر معلم خدا ہے براہ راست میں اللہ دا شاگردہ اور میں جنت دا مکینہ اور فرشتہ دا رہبر تے رہنمات مرشد ہاں وہ سارے معاملات فضیلتہ تے مقام ہوور دے باوجود اللہ جڑا میرے نال حس پیا سلاس و مئت سانہ تب ترائے ستیہ میں رونا رہ گیا اللہ کو میرے تے ترس نہ آیا بالآخر جڑا نام محمد دا واسطہ خدا کی بارگاہ وچ پیش کیتا اللہ فرمایا پیارے آدم لولا کا محمد لما خلقت الافلاک ذکر نہ ہوگا اریار آدم تو نہ ہوگا کائنات نہ ہوندی بہار نہ ہوندی رونق نہ ہوندی نبی دی نبوت میرے یار دے نام دا صدقہ رسول دی رسالت میرے یار دے نام دا صدقہ کائنات دی بہار میرے یار دے نام دا صدقہ حیات جاویدانی میرے یار دے نام دا صدقہ اے آسمان تے زمین یار واسطے اے فرشتے خدام یار واسطے جبریل خادم میرے یار دا میرا دیدار میرے یار واسطے میرے جلوے میرے یار واسطے زمین و زمان یار واسطے مکین و مکان یار واسطے توتا امام اہل سنت الشاہ امام احمد رضا خان فاضل بریلی دے قلم کو وجد آیا آپ نے قلم اٹھایا لکھ کے آدر زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے چنین و چنا تمہارے لیے بنے دو جہاں تمہارے لیے دہن میں زباں تمہارے لیے بدن میں ہے جا تمہارے لیے ہم آئے یہاں تمہارے لیے اٹھے بھی وہاں تمہارے لیے فرشتے خدم رسول حشم تمام امم غلام کرم وجود و عدم حدوث و قدم جہاں میں آیا تمہارے لیے رسالت کل امامت کل سیادت کل امارت کل حکومت کل ولایت کل خدا کے
यहाँ तुम्हारे लिए, तुम्हारी चमक, तुम्हारी दमक, तुम्हारी झलक, तुम्हारी महक, जमीनों फलक समा को समक में सिक्का निशा तुम्हारे लिए। वो कन्ज़े निहा, ये नूरे फिशा, वो कुन से आया, ये बज़्म फका, ये हर तन्नुजा, ये बागे जिना, ये सारा समा तुम्हारे लिए। ज़ुहूरे निहा क़ियामे जहां, रुकूए मिहा सुजूदे शहा, नियाज़े यहाँ नमाज़े वहाँ, ये किस लिए यहाँ तुम्हारे लिए। सहाबे करम रवाना किए, क़याबे नियाम ज़माना पिए, जो रखते थे हम वो चाक सिए, ये सदरे बिदा तुम्हारे लिए। जिना में चमन, चमन में समन, समन में पवन, पवन में दुल्हन, सजाए मिहन पे ऐसे मिनन, ये अमनो अमा तुम्हारे लिए। इशारे से चांद चीर दिया, छुपे हुए खौरों को फेर लिया, गए हुए दिल को असर किया, ये ताबो तबा तुम्हारे लिए। खलीलो नजी मसीहो सफी, सफी से कहीं कहीं ना बनी, ये बेखबरी के खल्क फिरी, कहां से कहां तुम्हारे लिए। सबाबो चले, सबाबो चले, सबाबो चले, सबाबो चले, सबाबो चले के बागो फले, वो फूल खिले के दिन हो भले, लिवा के तले सना में खुले, रिजा की जुबा तुम्हारे लिए। अब आप जीवाकार थोड़ा बिया करीब करीब थी और पिछू मेरे भाई खड़े थे, बुजुर्ग खड़े, इन्हें को जगह दो धूप देखने जिमें जा बन दिया वे। अल्लाह तो खुश रखे जरी करीब करीब। बाकी 10 तो 12 मिनट रह गए, खत्म शरीफ पूरे टाइम दे पढ़ते पे तो परेशान नहीं से करेंगे। इन्हें को बाहर दी जा दो, अल्लाह तो खुश रखे, मेजबान छोड़े परेशान जिन्हें पे जरा करीब करीब थी ना, अल्लाह तो रंग लावे। पिछले ही जरा मोहब्बत करो, इन्हें को बाहर दी जगह दो, अल्लाह तो बरकत देवे। पिछले उठियो जीवन शाला नाल नाल थी जिमें जा बन दी आंदी। दुरूशी पढ़ो सारे एक दफा, अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह व अला आलिका व अस्हाबिका या सय्यदी या हबीब अल्लाह। जेड़ा एक दो कदम वध के अगा सी ना, को सवाब दो मिलने। एक महफिल च बहन दा, बिया मुसलमान भिरा को जगह देवन दा, ते ए जो बैठे सवाब वास्ते अल्लाह तो को कारी कमर दमान तो सागा वणो नाल नाल तशरीफ जन्नो सारे आबा। ये जड़ा नारा लगे ना हुन सरकार की आमद मरहबा, इथों कण में को हदीस याद आ गई है फौरन, तो मैं पढ़ी जुलना ताकि कहीं कोई बाकी शक दी गुंजाइश न रहे। नबी से फरमाया तेरे वेले रबीउल अव्वल दा चंद नजर आंदे ना, मुहद्दिसीन ने इंदी तसरीहात दे अंदर लिखे के ए हुक्म कयामत तक वास्ते। जो ही रबीउल अव्वल दा चंद नजर आंदे, अल्लाह ऐलान करे फुतिहत अबवाबुल जिनान व फिस समाई फुतिहत अबवाबुर रहमा व फी रिवायतिन फुतिहत अबवाबुल जन्नह। एक रिवायत है कि अल्लाह आदे मेरी जन्नत दे सारे दरवाजे खोल देवो, बई रिवायत है मेरे आसमान दे दरवाजे खोल देवो, बई रिवायत है मेरी रहमत दे सारे दरवाजे खोल देवो, व गुल्लिकत अबवाबुन नीरान, और दोज़ख दे दरवाजे बंद कर देवो। ए यार दे जमने दा महीना है, मैं कहीं को रगड़ा नहीं लावना, यार दी आमद दा सदका रहमत ही रहमत वसा। तो ई महीने दे अंदर हर वो कलमा गो मुसलमान शर्त है कि होवे सरकार दा नौकर, क्योंकि सरकार नाल जेदा ताल्लुक जुड़ा होए ना, ते वो कबर च उहदे बेड़े पार हैं, हशर च बेड़े पार हैं। साकू मान नमाज़ां ते नहीं, अमलां ते नहीं, जे मैं वेखा अमलां वल्ले कुछ नहीं मेरे पल्ले, जे मैं वेखा रहमत रब दी बल्ले बल्ले बल्ले। अदल करे ते थर थर कंबन उचिया शाना वाले, फजल करे ते बख्शे जावन मैं वर्गे मुंह काले। इस वास्ते आबा विधि वकार हजरत सैयदना काबुल अहबार रज़ी अल्लाह तआला अन्हु जर वेले उमर पाक ने कलमा पढ़ाया ना, ये रिवायत पूरी करूं टाइम थी ना पे। एक निवार कलमा पढ़ा, दूसरी दीवार ना आके मैं रात ख्वाब डिठे उमर बिन खत्ताब दोज़ख दे दरवाजे दे खड़े। ये उमेले दी गाल है अजमल भाई, जर वेले हजरत उमर बिन खत्ताब दे निकाह विच पूरी जिम्मेदारी ते पूरे वसूख नाल साडा अकीदा कितना सुथरा है, साडा अकीदा कितना सोहना है। वन अज अपनी मां दे कदम चुमे ते अब्बे दे कदम चुमे, तेरे प्यू मां ऐसी तेरी तरबियत की ना सारे अकीदे विच गड़बड़ है, ना सारे दिल विच गड़बड़ है।
اور سجدہ شکر ادا کر خدا دی بارگاہ وچ خدا تے کو اے جے پیو ماں دا پتر بنے جے دے دل دے اندر صحابہ دا پیاری ہے وگرنہ انہیں دی تربیت دیکھ جڑے اٹھتے بعد جنتے صحابہ کو مندے پہلے آ گئے لیکن انہاں دا حشر آقبت ہر کہیں دے سامنے ڈسن دی لوڑ نہیں اتنے اممہ بابے دی تربیت دا کمال ہے میں صرف اتنا اکساں تیرے بابے دا کردار پاک ہاں تیری اممہ دی جھولی پاک ہے تو خدا نے تے کوئی اجر عطا فرمائے جس مئی دی جھولی پاکیزہ ہوئے وہ پاکیزہ جھولی دے اندر گستاخ نہیں پل دے محمد کریم دے عاشق پل دے رہے بابا تیرا بھاویں ساری دیوار گھا ٹکے گھا کپے ڈاتری چلاوے بھون کٹھا کرے تے بھاویں بھون دا پلہ بھرے اندے نال میں کوئی غرض نہیں میں کو صرف اتنا جاردہ ساری دیوار باویں او لوہا کٹے تے باویں او ڈاتری چلاوے تے باویں او آرا چلاوے جے کر تیرے دل میں صحابہ تے آل بیت دا پیار ہے نا تیرے ابے گڈوہائیں ہتھا نال سلام اولاد ہمیشہ اپنے اممہ بابے کنے سکھ دی رہا دی آج ون پہلا شکر اپنے اممہ بابے دا پڑھ تے دوجا خدا دا شکر ادا کر اللہ اے جے سونا عقیدہ چلیتے ہی تے اے جے سونے عقیدے آلے کو چا بیٹھے آدن اہل سنت کا ہے بیڑا پار اہل سنت کا ہے بیڑا پار اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور نجم ہے اور ناؤ ہے اطرت رسول اللہ کی اسا صحابہ کو ایویں مننے ہیں جویں چاندر اتوں چھمک کے روشنی دینے اور اہل بیت دی محبت ایویں ہے کہ ایک کنارے تو بے کنارے ونجن تک بغیر کشتی دے بندہ دریا عبور نہیں کر سکدا تے جیڑا دریا آگ دا بلدا پہ دے اتو ہے پل سرات تے پیر نصیرہ کے کل پل سے ہمیں جس میں خود پار لگانا ہے زہرا کا وہ بابا ہے حسنین کا نانا ہے حضرت کعب اللہ بار جرے ویلے آکن بھی میں راتی ستا میں خواب ڈٹھے عمر بن خطاب دوزخ دے دروازے تے کھڑن حباب زیوہ کاربہ ایا گال کرن دی دے رہی مولا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے نکاح دے اندر میرے پیر علی جد آلہ جد امجد میرے ڈاڈا کریم ڈاڈا حضور حضرت مولا علی امیر المومنین خلیفۃ المسلمین قسیم الجنہ امام المشارق والمغارب اسد اللہ الغالب مولا علی ابن ابی کرم اللہ تعالی وجہہ الکریم دی صاحبزادی آپ دی بیٹی حضرت سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ بی بی ام کلثوم سلام اللہ تعالی علیہا او مقدس بی بی جڑی سیدہ زہرہ دے بطن وچوں پیدا تھی کہیں کو مطلب بھلے کا نہ رہے نا او بی بی جڑی سیدہ زہرہ پاک دے بطن جو پیدا تھا یہ میں کو اتنے حوالے زبانی یاد ہے نا ساتھ ایک بے دے جوٹی وال ہے نا میں تو کو چنگی طرح جاننا تو سا میں کو چنگی طرح جان دے تو میں کو بلکہ میں تو کو اتنا نہیں جانتا جتنا تو سا میں کو جان دے توارے تے اتنے محبت ہے میں حوالے اتنے میں کو زبانی یاد ہے میں ہون بھی گنواما تب مینار پاکستان کنے مینار وٹا بنا دے سا باقی رولا کہے نہیں ساری عقیدے وے سارا کہیں نال جھیڑا ہی کہے نہیں سارا کہیں نال جھگڑا ہی کہے نہیں اسا زبردستی دے قائل ہی کہے نہیں میں تا اپنے پیراما دیاں جھولیاں وچ او موتی پیا پینا جڑے موتی ائمہ دین محدثین نے کتاباں وچ لکھے اللہ اکبر اباب ذی وقار سیدہ زہرا دے بطن مبارکہ دے وچوں پیدا ہون والے بی بی ام کلثوم امام سیوطی سما بندہ الحاوی للفتاوی دے اندر امام محب تبری بڑے بڑے اجلہ ائمہ نے لکھے جن ہوتے نقطے برابری داغ نہیں آدھا گھن ازل کنو لا ابد تونی ہک تائے محبوب دراجے تیری پاک نالین دا ہک تسمہ اشاق دے سر دا تاجے تیرے نادا سارا صدقہ ہے پیا کھاندہ لوگ اناجے جے کو زفر بہشت سڑے دے ہیں تیری دھی دے گھر دا ڈاجے جنت دی مالکہ وارثہ بی بی لی خمسۃ النطفی بہا حر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتضی وابناہما والفاطمہ یا بعدهم من نسلهم قد جائنی من قبلهم العابد والباکر والصادق والقازم ثم الرضا ثم التقی ثم النقی ثم عسکری یا ہادیا مہدیا یعنی امام الخاتمہ او مقدس بی بی حسنین کریمین طیبین طاہرین نیرین منورین سعدین دی اما حضور مولا علی مشکل کشادی زوجہ پاک بنت رسول اللہ جگر گوشے رسول اللہ فاطمہ تو بدعت منی دا مصداق جڑا بی بی ام کلثوم تک گال پہنچی ہے نا تے بی بی ام کلثوم رو پہ
جڑا بی بی سین رنن نا توجہ بھئی میرے دل جڑا حضرت مولا علی مشکل کشا دی صاحبزادی حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے گھر والے رنیے انہوں توجہ میرے دل رکھائے جڑے شادی شدہ بندے ہوئے نا میں اپنی شادی شدہ زندگی دا جتنا تجربہ ہے نا تے او رکھ دا تے تسا دا ماشاءاللہ تجربے میں زیادہ ہی ہوئے جڑے بزرگ بیٹھن یا جڑے میں کنے سینئر بیٹھن میری گال رد کرن دی ہوئے نا تے ہونی کوئی بندہ رد کر دے میں کھلے دل نال قبول کرے سا اگر کہیں بی بی دا رشتہ کہیں گھر والے نال زبردستی دا ہوئے نا تے چوہر دا دل نہ ہوئے پیو ماں پر نہ دے تے دل میاں بیوی دی لگی ہوئی نہ ہوئے نا وال گھر والی ہر ویلے اپنے گھر والے دے عیب گلے دیئے تے پیکیاں دے اگو کہیں ویلے بینی دے اگو کہیں ویلے سہیلیاں دے اگو اپنے گھر والے دا عیب بیان کیتے رکھ دیئے گلے شکوے کیتے رکھ دیئے اگر دل نہ ہوئے جے دل لگ ونجے نا وال عیب ہی نظر وال یہ مئی آدھی بیٹھی ہوندے میرے گھر اللہ سوا تھا کوئی ہے ہی کہنا گال جھڑے دی نہیں حافظ صاحب گال صرف اتنی ہے جڑے بندے آدن نا مولا علی دی بیٹی نال عمر بن خطاب خلیفہ جوان زبردستی نکاح کیتے نے اگر زبردستی دا نکاح ہے تا بی بی ایک گال سن کے خوش تھی بھی ہاں جو عمر جہنم میں کھڑے تھیا ایک گال سن کے بی بی دا رومن میں کو تا ایو کوئی سمجھ آن دی جو دل دی گال ہے تو آدھے دل کہنا ہے کتابہ کچھ ہور ڈسینے تو کچھ ہور ڈسینے میں کہن دی مننا لہذا میں تے کو تا کوڑا کر سکتا تے جنہ عشق رسول وچ ڈوب کے لفظ لکھنا انہاں دے ایک نقطے کو کروڑا سلام جڑا بی بی رنی ہے نا تے ہن اگلے جملے سن حضرت عمر بن خطاب این اپنی گھر والی مولا علی دی دھی کو روندہ دیکھ کے حضرت عمر بن خطاب خود آپ غمگین تھے آکے نے اے میری پیاری گھر والی مولا علی دی صاحبزادی اگر علی دی گھر والی علی دی بیٹی میری گھر والی ہوئے تے میرے گھر علی دی دھی روے تے دکھی ہوئے میں قیامت النوار رسول اللہ کو کیڑا موڑی کے ساتھ اے عمر پاک تو سا رشتہ گدہ کیوں ہے فرمایا رشتہ ایک گلو گدہ ہمیں جو مسجد نبوی شریف ہے رسول اللہ خود بے کے آکھائی قیامت النوار ہر کہیں دا رشتہ تروٹ ہوئے سی لیکن جیندہ رشتہ میرے نال جڑا ہویا ہو سی نا اونگا رشتہ جیڑا میرے نال جڑا ہویا ہو سی نا اے تو تروٹ سی نا او تو تروٹ سی میں آگے میں جو عمر رسول اللہ دا غلام تے نوکرہ اے جیاں رشتہ تا کوئی دنیا تے گنڈھی ونجانا کہ قیامت النوار والوں رشتے دے ہوتے میں نازان تھی ماں رشتے دے ہوتے وہ رشتہ میرا ترٹنے چنا ہے جنہ دے رشتے اتنے پکے ہوئے کہ قیامت النوار سجڑا نہ ترٹن تے دنیا جی تروڑ گتن بیٹھے کہنی یعنی جنہ دے رشتے قیامت النوار ترٹنے چنا ہوئے تے تو آدھے دنیا ترٹ گئن تو تا پیر نصیر سے باقی عقل کر حیاء کر شرم کر خدا دے عقل سلیم دے وے نہ مانے سے ابو بکر عمر کا لب پر نہ مانے سے ابو بکر عمر کا لب پر تو بگڑتا ہے وہ پہلو میں سلائے ہوئے ہیں کچھ تا بندہ خیال کرنے حضرت سیدنا کعب الاحبار رضی اللہ تعالیٰ عنہ جر ویلے ایک گال کی تھی نا تے بی بی سن رو پیاں حضرت سیدنا عمر بن خطاب آئے پوچھے نے اے میری گھر والی روندے چونی ہوئے انہیں آکے این کنو چنگا ہا کعب الاحبار کراڑ ودر آوے ہا یہودی ہوئے ہا مسلمان تھی کہ جائیں کلمہ پڑھائے اپنے محسن دنائی میں یاد چنگا خون اپنے محسن کو بھولتا نہیں رہا ہوتا اپنے محسن تے گلے شکوے حضرت عمر بن خطاب آکے صبر کرو گال کھلے نے ہے چا سنڈوئے کعب الاحبار کو آگے کعب الاحبار ایویں آکے ہی قبلہ آکے میں لیکن گال ادھوری ہے بندیاں جلدی کی تھی اٹھی کے بھر گئن پوری گال تا میری سنو چاہ کعب الاحبار سنا اعلی حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا خان فاضل بریلی اس روایت کو بڑے ذوق شوق نہ لکھ دے آدم کہ کعب الاحبار رضی اللہ تعالیٰ عنہ آکے قبلہ میں رات ستا تسا میں کو کل کلمہ پڑھائے وال میں آیا میں گھر دے اندر ستا اکھ لگی ہے میں ڈٹھے عمر بن خطاب دوزخ دے بوہے دے اپنے بہی پھیلا کے کھڑے تھیا تے جدہ فرشتے پکڑ کے آنن رسول اللہ دے نوکر کو عمر آدھے اللہ این دے بدلے میں کو جاننا میں پا جا میرے مصطفیٰ کریم دے گناہگار امت کو جنت پچا چا یعنی امت مصطفیٰ دے گناہگاراں کو چھک کے دوزخ دے بوہے تو عمر جنت دے بوہے تے پچے دا کھڑے میں تا ایک خواب ڈٹھا ہا لوگا ادھوری گال سنیے اس واسطے آباب زیوکار اے او عمر بن خطاب ہے جلا قیامت النوار رسول اللہ دی امت دا بھی خیر خواہ ہے تے سارے دل وچ عمر دا پیار بھی ہے سارے دل وچ مولا مشکل کشادہ پیار بھی ہے اسلام ما اطاعت خلفاء راشدی ایمان ما محبت آل محمد دست اللہ قبول فرماوے
خدا بند قدوس حافظ محمد اجاز صاحب دی کامل بخشش و مغفرت فرماوے بہت بڑا صدمہ ہے بہت بڑا دکھ ہے لیکن یاد رکھو جڑے چلے گئے انہاں تا واپس نہیں آونا پر اساں ضرور ونے تے چنگا بندہ سیاںا بندہ اوہ ہوندے جڑا اگا ونجن دی تیاری پہلے تو کر گئے خدا سا کو فکر آخرت نصیب فرماوے آمین بجاہ النبی الامین آخر دعوانا ان الحمدللہ رب العالمین